الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. جو اصول قرآن نے دسیائے نہیں اصول کوئی اسے اصول ورگا چان جناں وی باوے حسین ہوئے نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا اور لکھاں پت جائے ماما جہان اندر کسے پت نہیں جایا بطول ورگا. ایک لاکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی میرے رسول ورگا. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے. درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی. زیوکار معزز سامعین و سامعات،
بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہن، اللہ تعالی دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اج دی عظیم شان عظمت قرآن کانفرنس دا اہتمام و انتظام فرمانا، اللہ تعالیٰ اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے، اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ مبارکباد دے مستحقو، انتظامیہ، امام، خطیب، منتظمین، معاونین، احباب جلسہ اور سامعین جڑے تشریف لے کے آئے، اللہ تعالیٰ سب دا آنا قبول و منظور فرمائے۔ حضرات، قرآن و سنت دیاں محفلاں باعث رحمت بھی نے، باعث سعادت بھی نے۔ اس پرفتن دور دے اندر اللہ تعالیٰ دے ذکر دی محفل دے اندر آ جانا بہت بڑی سعادت ہے۔ اور اس سعادت مقدراں اور نصیباں والیاں نو ملدی، ورنہ تساں احباب دے اس گاؤں کوٹھا کلاں دے اندر اتنے کو لوگ نہیں جتنے تسی آ کے بیٹھے ہو، بہت زیادہ تعداد ہے۔ تساں کیوں آ کے بیٹھے، جڑے نہیں آئے کیوں نہیں آئے؟ اللہ تعالیٰ نے تانوں پسند فرمایا، انہاں دے نصیباں دے اندر اج دی نیکی نہیں سی، اور خالصتاً دلوں اللہ کو دعا کرو اللہ تعالیٰ ساڑی اج دی حاضری نو قبول فرما کے ساڑے واسطے نجات دا سبب بنائے۔ حضرات، جس ماحول، جس معاشرے، جس دور، جس قوم دے اندر میں اور تساں زندگی بسر کر رہے ہیں، ساڑے معاشرے دے اندر ہر بندے دی زبان تے ایک جملے جی بڑا جدید دور آگے، ترقی بڑی کر لی، تعلیم عام ہوگی، تعلیم بولو، تعلیم عام ہوگی۔ اج تو 20 سال پیچھے چلے جو تحصیل دے اندر ایک کالج ہویا کردا سی، 5 7 پنڈاں دے اندر ایک سکول ہویا کردا سی، ہر پنڈ دے اندر سکول بن گیا، اتوں تک کہ کئی ایسے علاقے کے ہر گلی دے اندر پرائیویٹ سکول موجود ہے، کالج عام نے، یونیورسٹیاں عام نے، اور ہر پاسے تعلیم تعلیم تعلیم۔ بچہ ہلے تک چنگی طرح چلنا نہیں سیکھدا، بولنا نہیں سیکھدا، پڑھنا نہیں سیکھدا، لکھنا نہیں سیکھدا کہ والدین نو فکر لگ جاندی ہے انہوں کس سکول داخل کروائیے۔ تعلیم عام ہوگی، تعلیم عام ہوگی۔ حضرات توجہ کرنا اور میری بات دا غصہ نہ کرنا، تعلیم بھی عام ہوگی تے شرک بھی، تعلیم بھی عام ہوگی تے بدعات بھی، تعلیم بھی عام ہوگی تے رسم و رواج بھی، تعلیم بھی عام ہوگی تے شراب بھی، تعلیم بھی عام ہوگی تے زنا بھی، تعلیم بھی عام ہوگی تے جوا بھی، تعلیم بھی عام ہوگی، موسیقی مجرا بھی عام ہو گیا، تعلیم بھی عام ہوگی، گانا بجانا بھی عام ہو گیا، تعلیم عام ہوگی، سودی کاروبار بھی عام ہو گیا، تعلیم عام ہوگی۔ حضرات
ماواں اور والدین دے حقوقاں دی پامالی بھی شروع ہوگی، تعلیم بھی عام ہوگی اور طرح طرح دے ظلم و زیادتیاں بھی عام ہو گیاں۔ اور جڑی تعلیم شرک تو نہ روک سکے، جڑی تعلیم بدعات رسم و رواج تو نہ روک سکے، جڑی تعلیم شراب تے جبے تو نہ روک سکے، جڑی تعلیم زنا تے سود تو نہ روک سکے، جڑی تعلیم فلم تے ڈرامے تو نہ روک سکے، جڑی تعلیم والدین دی نافرمانی تو نہ روک سکے، میں اس تعلیم نو تعلیم نہیں مانتا۔ وہ تعلیم نہیں، تعلیم حضرات وہ تعلیم ہے جس دے اندر حیا ہوئے، جس دے اندر وفا ہوئے، جس دے اندر غیرت ہوئے، جس دے اندر عزت ہوئے، جس دے اندر شرم و حیا دے نال اکھاں چکیاں نظر آن۔ حضرات تعلیم عام ہوئی لیکن ساڈے معاملات نہیں سمرے۔ کیوں نہیں سمرے؟ اسی دنیا دی تعلیم حاصل کیتی، قرآن دی تعلیم حاصل کیتی نہیں کیتی۔ اللہ اکبر اللہ۔ اللہ تعالیٰ نے آج تو 1400 سال پہلے اپنے بندیاں نو حکم فرمایا، آئیے اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت نال سماعت کرنا۔ بیس بند کر دے بھائی جان، حضرات توجہ کرنا، اللہ دا قرآن بڑی محبت بڑے پیار نال سماعت کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ فرمایا اے ایمان والو، اللہ نو یاد کرو، زیادہ تو زیادہ یاد کرو، اللہ نو یاد کرو، زیادہ تو زیادہ یاد کرو، اللہ دا ذکر کرو، کثرت دے نال کرو، دنے کرو، راتی کرو، صبح کرو، شامی کرو۔ اللہ اکبر اللہ۔ اللہ دا ذکر کی توجہ میری طرف کرنا۔ سبحان اللہ، اللہ دا ذکر ہے۔ الحمدللہ، اللہ دا ذکر ہے۔ اللہ اکبر، اللہ دا ذکر ہے۔ لا الہ الا اللہ، اللہ دا ذکر ہے۔ اور نماز اللہ دا ذکر ہے۔ لیکن آج دی نشست دے اندر ہے، میں تساں باپ دے سامنے جس ذکر دا تذکرہ کرنا چاہنا۔ اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ فرمایا اس ذکر نو اسی نادل کیتے، ایدیاں حفاظتاں دا ذمہ بھی اسی خود لے آئے۔ خدا را توجہ کرنا، غور کرنا، یہ کیڑا ذکر ہے جنوں اللہ دا قرآن کے آ جاندے، یہ کیڑا ذکر ہے جنوں رب دی نادل شدہ قرآن پاک کے آ جاندے۔ لوگو یہ قرآن کیڑی کتاب ہے جدے نال میرے پیغمبر نو اللہ تعالی نے پیار کرم دا حکم دیتا، مومناں نو پیار کرم دا حکم دیتا۔ میں قرآن پاک دی عظمت بیان کراں، قرآن پاک دی تفسیر دی شکل دے اندر ہے۔ میں قرآن پاک دی عظمت بیان کراں، قرآن پاک دی شفاعت دی شکل دے اندر ہے۔ میں قرآن پاک دی عظمت بیان کراں، قرآن پاک دی رحمت دی شکل دے اندر ہے۔ میں قرآن پاک دی عظمت بیان کراں، قرآن پاک دی صداقت دی شکل دے اندر ہے۔ اللہ دی قسمیں کئی موضوع بن جان گے، لیکن آئیے میں قرآن پاک دی عظمت بیان کرنا چاہنا۔ قرآن پاک دی تلاوت دی شکل دے اندر ہے۔ اللہ دے قرآن نے اپنے پیغمبر علیہ السلام نے، میرے پیغمبر نے اپنے میرے پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن پاک نازل کیتا اور قرآن پاک دی تلاوتاں دا حکم فرمایا۔ اللہ فرماندے نے آقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔
اللہ اکبر اللہ سننا ترجمہ سماعت فرمانا ایمان تادا کر دیا جانا فرمایا سونیا جدوں سورج ڈھل جائے کھنیرا چھا دے وہ تو نمازاں پڑھیا کرو اللہ تعالیٰ نے 4 نمازاں دا ذکر کیتا سمجھدار بزرگ بندے بیٹھے جے جدوں سورج ڈھل جاندے تے پہلی نماز جڑی پڑھی جاندی ہے انہوں زور کیا جاندے پھر عصر پڑھی جاندی ہے پھر مغرب پڑھی جاندی ہے پھر عشاء پڑھی جاندی ہے آگے اللہ فرماتے ہیں اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر اللہ تعالیٰ نے 5 نمازاں دا ذکر بھی کر دیتا نال قرآن پاک دیاں تلاوتاں دا بھی ذکر کر دیتا اللہ فرماتے ہیں سنیا نماز بھی پڑھنی ہے تے قرآن بھی بولو بولو نماز بھی پڑھنی ہے تے قرآن بھی اللہ اکبر اللہ اور بالخصوص اللہ فرماندے نے ان قرآن الفجر کان مشہودا سونیا فجر دے ویلے قرآن پڑھیا کرو کیونکہ اس وقت فرشتیاں دا نزول ہوندا ہے رات والے فرشتے جان دیاں تیاریاں پہ کردے ہوندے نے اور صبح والے فرشتے آ چکے ہوندے نے جیڑا بندہ فجر دے ویلے قرآن پاک پڑھ دے فرشتے واپس اللہ کو جاندے نے تے جا کے کہندے نے اللہ سونیا جدوں اسی گئے ساں اودوں بھی تیرا بندہ قرآن پڑھدا سی جدوں آئے ہاں اودوں بھی تیرا بندہ قرآن پڑھدا سی اللہ اکبر اللہ اسی تے نماز ہی نہیں پڑھ دیتے قرآن کنے پڑھنا ہے وہ لوگوں توجہ کرنا صبح ہوئی نا فجر ہوئی نا نوجوان اٹھے آئے انہیں اپنا موبائل لگا لیے واٹس اپ آن کیتا ہے فیس بک آن کیتی ہے مسنجر آن کیتا ہے کہندا ویکھاں میں مینوں کنے کے دوستاں نے میسج کیتے نے فیس بک تے مینوں کنے کو لوگاں نے لائک کیتا ہے مسنجر تے مینوں کنے کو میسج آئے نے ایمان والیا وہ تو فیس بک تے میسج ویکھ لے مسنجر تے میسج ویکھ لے واٹس اپ تے میسج ویکھ لے قرآن پاک رب دا میسج کیوں نہیں ویکھیا اللہ اکبر اللہ جس دن دا قرآن چھڑ دیتا مسلمان ذلیل ہو گیا کاروبار دے اندروں برکتاں مک گئیاں گھراں دے اندر لڑائیاں آ گئیاں ساڈے گھراں دے اندر جادو دیاں شکایتاں سائے دیاں شکایتاں لڑائیاں جھگڑے باپ دلاب اولاد آپس کے اندر لڑتے پہنے ماں تے دھی آپس کے اندر لڑتے پہنے میاں تے بیوی آپس کے اندر لڑتے پہنے برا برا نہ لڑتے پہنے بہنا بہنا نہ لڑدیاں پیاں نے کیوں ساڈے گھروں قرآن پاک نکل گیا ہے اللہ اکبر اللہ اللہ نے اپنے پیغمبر نو قرآن پاک پڑھن دا حکم دیتا میرے پیغمبر نے کنا قرآن پڑھیا سننا اللہ دا قرآن ہے اللہ فرماتے نے یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا فرمایا سونیا ادھی رات آرام کریا کرو تے ادھی رات قیام کریا کرو اور قرآن پاک ٹھہر ٹھہر کے پڑھیا کرو اللہ دی قسمیں قرآن پاک دیئے سورہ مبارکہ دس دیئے میرے پیغمبر ساری رات قرآن پاک دیاں تلاوتاں کریا کر دے اللہ اکبر اللہ اس وقت تیانے دل تڑپ کے کہہ گئے رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا گاج کے کو سبحان اللہ سستی لا کے ہوشیار ہو کے بیدار ہو کے کو سبحان اللہ رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا خدارہ توجہ نہ اور پاسے کرو میری طرف توجہ کرو رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا جنت لے کے جائے گا پیار میرے آقا دا
رتبہ کمال آقا دا گر بے مثال آقا دا غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت لئی دعاواں سرکار کر دے رہے غاراں دے وچ جا کے قرآن پڑھ دے رہے امت لئی دعاواں سرکار کر دے رہے قرآن دا خلاصہ قرآن دا خلاصہ کردار میرے آقا دا رتبہ کمال آقا دا گھر بے مثال آقا دا اور گل یہ تے کر دینا چاہنا مارا تے مارا کھا کے ایک رب نو پکاردا سونے نبی دے اتوں جند جانوار دا مارا تے مارا کھا کے ایک رب نو پکاردا سونے نبی دے اتوں جند جانوار دا سب غلام نبی چوں وکھرائے سب غلام نبی چوں وکھرائے حبشی بلال آقا دا عظمت صحابہ مقام صحابہ رفت صحابہ جناب حضرت مولانا حسن عبد صاحب رتبہ کمال آقا دا گھر بھی مثال آقا دا میرے پیغمبر نے قرآن پاک نال پیار کیتا اور کنا پیار کیتا خدا را توجہ کرنا صرف جلسے نماز میلا سمجھ کے نہ بیٹھنا فیصلہ باتوں توند دے اندر مشکل دے اندر سفر کر کے آیا صرف بیٹھے بٹھائے جویں بیٹھے جو اٹھ کر کے چلے جاؤ گے نہ میرے آن دا فائدہ نہ تواڈے بیٹھن دا فائدہ میں جو ایڈا مشکل سفر کر کے آیا تسی سردی دی جناب رات نو اپنا آرام قربان کر کے آئے جے توجہ کر کے با سماعت کر کے جانا اپنیاں چوڑیاں دی زینت بنا کے جانا آج ہم نے پیغام دے کے جانا چاہنا قرآن پاک نال کنا پیار کرنا چاہیے صحیح بخاری دی روایت ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی کہندے نے ایک دن میرے پیغمبر تشریف لے کے آئے آپ فرماندے نے عبداللہ میں نو قرآن پڑھ کے سنانا حضرت عبداللہ کہندے نے سونیا میں قرآن پڑھا اللہ قرآن پاک تواڈے تے نازل ہے ایمان والیا اللہ دی قسم میرے پیغمبر دا جواب سماعت کرنا اور اس جواب تو گھر گھر جمدر پہنچا دینا میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں عبداللہ آج میرا دل پیا کر دے قرآن تم پڑھتے محمد سامنے بیٹھ کے سنیں صلی اللہ علیہ وسلم اور لوگوں میں سوال کرنا چاہنا ہے کوئی ایسا باپ جڑا اپنے بیٹے نو کہے بیٹا قرآن پاک پڑھ میرا سنن نو دل پیا کر دے ہے کوئی ایسی ماں جڑی اپنی بیٹی نو کہے بیٹا قرآن پاک پڑھے میرا سنن نو دل پیا کر دے ہے کوئی ایسا مقتدی جڑا قاری صاحب نو آ کے کہے قاری صاحب قرآن پاک پڑھ کے سناؤ میرا سنن نو دل پیا کر دے ہاں انج دا باپ مل جاندے جڑا کہندے بیٹا فلاں چینل لگا دے میں خبراں سننا چاہنا انج دیاں ماواں مل جاندیاں نے جڑیاں کہندیاں نے بیٹا فلاں چینل لگا دے میں ڈرامہ ویکھنا چاہنیاں انج دے مقتدی مل جاندے نے جڑے کہندے نے قاری صاحب نماز دے اندر قرآن پاک تھوڑا پڑھیا کرو اسی تھک جانے ہاں ہائے بدبختی بد نصیبی 3 گھنٹیاں دیاں فلماں ویکھ کے
کے نہیں تھکیا, 2 گھنٹیاں دیاں مراسیاں دیاں جگتاں سن کے نہیں تھکیا. مسلمان تھکن تے آئے تے رب دا قرآن سن کے تھک گئے. اللہ اکبر, تینوں کیوں تھکاوٹاں ہوئیاں قرآن سن کے؟ قرآن تے بندے دے دل دی بہار بن کے آئے, قرآن تے بندے دے دل دا قرار بن کے آئے, قرآن تے بندے دے دل دا سکون بن کے آئے. میں تے کیا کرنا کائنات دے لوگو, اور جدوں والدین چھڑ دیندے نے, رشتہ دار چھڑ دیندے نے, محلے دار سجن یار چھڑ دیندے نے, تے قرآن پاک پڑھیا کر. قرآن پاک بندے تے دکھاں دا ساتھی بن جاندا ہے, قرآن پاک بندے تے زخماں دی مرہم بن جاندا ہے, قرآن پاک بندے دے دکھاں دا علاج بن جاندے. میں کوڑو نہیں کہندا, اللہ دا قرآن اعلان کر رہے. اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ, اللہ بذکر اللہ تطمئن القلوب. فرمایا لوگو تواڈے دے دلاں دا اطمینان تے اللہ دا ذکر ہے. خبردار اللہ دے ذکر تو علاوہ دلاں نوں اطمینان نہیں مل سکدا. میرے پیغمبر نے فرمایا لوگو دلاں نوں زنگ لگ جاندے جویں لوہے نوں زنگ لگ جاندے. سونیا لوہے دا زنگ تیرے مار نال اتر جاندے, دلاں دا زنگ کادے نال اتردا اے؟ او لوگو میں کیا کرنا, لوہے نوں زنگ لگے لوہا خراب ہو جاندے, کہ دل نو زنگ لگے تے ہارٹ اٹیک دیاں مرضاں لگ جاندیاں نے, بندہ دل دا مریض ہو جاندے. ہن اس دل دی مرض دا علاج کیے؟ میرے پیغمبر نے دسیا, آپ فرماندے نے کثرت ذکر الموت و تلاوت القرآن. فرمایا کائنات دے لوگو موت نو زیادہ یاد کریا کرو تے قرآن پاک دی تلاوت کثرت دے نال کریا کرو. اللہ اکبر. آج ہر دوسرا تیسرا بندہ کہندا مولانا دل نو سکون کوئی نہیں, دل نو آرام کوئی نہیں. میریاں ماما بہناں کہندیاں نے دل نو سکون کوئی نہیں, دل نو آرام کوئی نہیں. دل نو آرام کیویں آئے؟ اس دل دے اندر نفرت موجود ہے, اس دل دے اندر حسد موجود ہے, اس دل دے اندر بغض موجود ہے, اس دل دے اندر کینہ موجود ہے, اس دل دے اندر غیر اللہ دا پیار موجود ہے, اس دل دے اندر فلم دی محبت موجود ہے, اس دل دے اندر جناب ڈرامے دی محبت موجود ہے. اس دل دے اندر موجود نہیں تے رب دا ذکر موجود نہیں, اس دل دے اندر پیار موجود نہیں تے رب دا پیار موجود نہیں. اللہ اکبر. مقام تیار کیتا, خدا را توجہ کرنا, مقام تیار کیتا ہے, کوٹھی تیار کیتی ہے, بنگلہ تیار کیتا ہے, اے جناب بیڈ روم بن گیا ہے, اے جناب ڈائننگ ہال بن گئی ہے, اب فلاں کمرہ بن گیا ہے, اب فلاں کمرہ بن گئی ہے, اے جناب ٹی وی لان بن گیا ہے, سارا کچھ بن گیا, لیکن قرآن حال بنیا. اللہ اکبر. نماز حال بنیا. بیٹا بیٹھ جا, بیٹھ جا. حضرات توجہ کرنا, غور کرنا. اسی جلسیاں نو صرف رسمی میلہ سمجھے, خدا را اللہ واسطے کانفرنساں جلسیاں دا مقصد سمجھیا کرو. توجہ میری طرف کرنا. حضرات توجہ کرنا, سب کچھ مقام دے اندر موجود ہے, لیکن نماز حال موجود نہیں موجود ہے. اللہ اکبر. جا ہندو دا گھر جا کے دیکھے, انہیں ایک جگہ مخصوص کیتی ہے, اوتھے مورتی رکھی ہے, او دی عبادت کرن واسطے, او دی پوجا کرن واسطے. سکھ نو جا کے ویکھ لے, عیسائی نو ویکھ لے, یہودی نو ویکھ لے, ہر مذہب دے بندے دے گھر دے اندر او دا مذہبی طریقہ موجود ہے, پر مسلماناں دے گھراں دے اندر موجود نہیں موجود ہے. خدا را آؤ قرآن وال لوٹاؤ, آؤ قرآن وال لوٹاؤ. قرآن پاک نال محبت کریا کرو. کوئی انج دا بھی تے کمرہ بنا لے جتے صبح فجر دے ویلے اٹھ کے سارے جی بیٹھ کے قرآن پاک دیاں تلاوتاں کرنے. کوئی انج دی جگہ بھی بنا لے جتے سارے اٹھ کے کر دے جی نماز پڑھنے, نفل و نوافل پڑھنے, تہجد پڑھنے. اللہ اکبر. بڑے چاواں دے جناب کاروبار شروع کیتا ہے, بڑا
لمبا چوڑا بزنس ہے، اللہ اکبر اللہ، ٹیبل لگی ہے، اس جگہ تے فلاں چیز پئی ہوئے گی، اس جگہ تے فلاں چیز پئی ہوئے گی، ایج ٹیبل دے سامنے 70-80 گدار لاکھ روپے لگا کے LCD لگا دیتی ہے، فارغ اوقات دے اندر خبراں سن لواں گے، فارغ اوقات دے اندر فلماں تے ڈرامے ویکھ لواں گے۔ اللہ دی قسم کاش تیرے کاؤنٹر تے اس LCD دی جگہ تے رب دے قرآن دا نسخہ پیا ہوندا، جدوں تینوں وقت ملدا قرآن پاک پڑھدا، تو قرآن پڑھدا جاندا، اللہ تیرے رزق دے اندر برکتاں کردا جاندا۔ پر کون پیار کرے قرآن پاک دے نالے؟ ساڈا یقین تویزاں تے ہو گیا، ساڈا اسی سمجھیا ہاتھ دے اندر لال دھاگا بن لیا، دھاگا بن لیا، کالا دھاگا بن لیا، پیر صاحب دا لکھیا ہویا نقش لیا کر کے دکان دے اندر لٹکا دیتا۔ ہائے بدبختی بد نصیبی، او پیر دے ہتھاں دا لکھیا ہویا نقش چنگا لگے، آسمان تو اتریا قرآن چنگا نہیں لگیا۔ اللہ کو اللہ آؤ آؤ لوٹاؤ قرآن وال لوٹاؤ، قرآن پاک کو محبت کرو۔ ایتے سے آپ دے دعوت دیندا پھرنا اپنے نوجوانوں، اپنے بزرگانوں، اپنیاں ماواں بہنوں کہ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آئیاں بہاراں۔ کہو سبحان اللہ، جڑے ستے انہوں نے جگا کے کہو سبحان اللہ۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آئیاں بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا، نبی نال رل کے تملیاں مزاراں۔ میں قرآن دے گاری سپاری تو صدقے، میں قرآن دے گاری سپاری تو صدقے، اے نازل جس تے ہویا او پیارے تو صدقے، جی قرآن دے نل دلوں پیار پاویں، اے قرآن دے وچ منافع ہزاراں۔ پوچھ کہیں گا مولانا قرآن پاک دے اندر کیویں منافع نے؟ اسی تے ڈر دے اپنے بچیاں نو مدرسے نہیں بھیج دے، جے بچہ مولوی بن گیا تے بھوکا مر جائے گا، بچہ مولوی بن گیا تے بھوکا، اللہ اکبر اللہ، ہووے قرآن دا کاری تے بھوکا مر جائے، پیدا کرن والے رب دی قسم کدی نہیں ہو سکتا۔ میں دلیل نال بات کراں گا، آئیے دیکھیے تیرے ملک کے اندر جج موجود نے، تیرے ملک کے اندر وکیل موجود نے، تیرے ملک کے اندر پروفیسر موجود نے، تیرے ملک کے اندر ڈاکٹر موجود نے، تیرے ملک کے اندر مختلف شبہات زندگی کے اندر لوگ کام کر رہے ہیں، کسی دی تنخواہ 1 لاکھ ہے، کسی دی تنخواہ 1.5 لاکھ ہے، کسی دی تنخواہ 2 لاکھ ہے، لیکن بازار ویکھیے، سڑکاں ویکھیے، احتجاج کرتے نظر آندے نے کہ سانو ساڈا حق مل رہا نہیں، اور 1.5 لاکھ لے کے احتجاج کرتا نظر آندے۔ قرآن دا کاری 20,000 لے کے کدی احتجاج کیتا؟ اور قرآن دے کاریاں کدی روڈ بلاک کیتا؟ کدی جناب مطالبہ کیتا روڈ بلاک کر کے جی ساڑی تنخواہ بداؤ؟ اللہ کو اکبر اللہ نہیں کیتا۔ ادھر پڑھے لکھے لوگ ایم اے کرن والے، ایم فل کرن والے، بی کام کرن والے، بڑیاں بڑیاں ڈگریاں حاصل کرن والے روڈ آپ تے احتجاج کرتے نظر آتے نے۔ 1.5 لاکھ نال گزارا نہیں ہو رہا، اے 20,000 نال ہفتے قرآن گزارا کردا پے، آسمان نہ تو آدم دیے۔ اور میرے پیاریا انہیں 1.5 لاکھ کمایا، گزارا پھر بھی نہیں ہویا، تو 20,000 لے کر کے قرآن پاک دی تعلیم دیندا رہیا۔ میں تیرے 20,000 کے اندر انی برکت پا دیتی ہے، انی برکت 1.5 لاکھ دے اندر موجود نہیں۔ اللہ اکبر اللہ، وہ مؤسس تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے،
تار کے قرآن ہو کر آؤ لوٹ آؤ قرآن پاک وال پیار کرو قرآن پاک دل توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے دسیا قرآن پاک نال پیار کرنا چاہیے اللہ اکبر مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بہاراں اب بہار لگی ہے تے کدی وجہ کر کے تسی اوتے بیٹھے ہو میں ایتھے بیٹھا کدی وجہ کر کے قرآن پاک دی وجہ کر کے میں فیصلہ بدوں آیا میرے واسطے علماء کرام واسطے تسی کھانا تیار کیتا عزت کیتی احترام کیتا اللہ اکبر لکا دے واسطے قرآن دی وجہ کر کے مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آئیاں بہاراں کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے ملیاں مزاراں میں قرآن دے گھری سپاری تو صدقے نازل جس تے ہویا او پیارے تو صدقے اللہ اکبر اللہ میں قربان جاواں جے قرآن دے نل دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں کیسے منافع لوگوں ابو بکر آئے نے قرآن دا منافع رب نے صداقت دا تاج پہنا دیتا ہے عمر آئے اٹھاں نو چران والا عمر ہے قرآن پاک نال پیار پائے اٹھاں نو چران والا عمر 22.5 لکھ مربع میل دا حکمران بن جاندا ہے اے قرآن دا منافع عثمان آئے نے شرم و حیا دے پیکر بن گئے نے اے قرآن پاک دا منافع علی آئے نے جرت دے تمغے مل گئے نے اے قرآن پاک دا منافع ہے آیا کالے رنگ والا بلال پیار قرآن پاک نال کیتا ہے چلدا زمین تے پیراں دا کھڑاک رب دے جنت دے اندر سنائی دیندا ہے اللہ اکبر لوٹاؤ قرآن پاک پر لوٹاؤ میرے پیغمبر فرماندے نے عبداللہ میں نو قرآن پاک پڑھ کے سنا یاد جے نا ماشاءاللہ جتوں بات شروع ہوئی تھی میرے پیغمبر فرماندے نے عبداللہ میں نو قرآن پاک پڑھ کے سنا سونیا میں قرآن پڑھا خالا قرآن پاک تے تواڈے تے نازل ہوئے میرے پیغمبر فرماندے نے عبداللہ میرا دل پیا کر دے قرآن توں پڑھتے محمد سامنے بیٹھ کے سنے صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ نے قرآن پاک دیاں تلاوتاں شروع کر دیتیاں سورہ نساء پڑھنی شروع کر دیتی کی پڑھتے نے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللہ اکبر اللہ حضرت عبداللہ فرماتے ہیں میں قرآن پڑھتا جا رہی ہوں نبی پاک سماعت کرتے جا رہے ہیں پڑھ دیاں جدو اس آیا مبارکہ تے پہنچیا نا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا اس
آیا مبارکہ دا ترجمہ کیے سونیا کل قیامت والے دن گواہیاں لیاں جان گیاں اور تانوں بطور گواہ پیش کیتا جائے گا. میرے پیغمبر نے قیامت دا ذکر سنیا تے نبی واہ کرون لگ گئے. آپ فرماتے نے عبداللہ عباس کر جا میرے کو قرآن سنیا نہیں جا رہا. حضرت عبداللہ فرماتے نے میں کر کے نظراں چکیاں ویکھیا میرے پیغمبر نے رو رو کر کے اپنی داڑیاں سواں دل تر کر لیے. میرے پیغمبر نے قیامت دے بارے ایک آیا مبارکہ سنیے نبی پاک رو پہلے پر اج مسلمان رمضان دے اندر قرآن پاک دے 30 پارے سن لیندے پر اکھ چوں آنسو آندا نہیں آندا. کیوں نہیں آندا؟ سانو پتہ ہی کوئی نہیں. قرآن سانو کہندا کی پیا ہے. ہندو نو پتہ او دی کتاب نو کی کہندی ہے, سکھ نو پتہ او دی کتاب نو کی کہندی ہے, عیسائی نو پتہ او دی کتاب نو کی کہندی ہے, مجوسی نو پتہ او دی کتاب نو کی کہندی ہے, پر مسلمان نو پتہ ہی کوئی نہیں. قرآن سانو کہندا کی پیا ہے اللہ اکبر. اللہ ایک بات دے وے اور دوسری بات دے مسلمان قبر نو بھی بھول گیا, حشر نو میں بھول گیا, اے مرنا بھول گیا. کہندا اے جہان مٹھا تے اگلا کہن ڈٹھا. اللہ کو اکبر. اللہ جدوں مٹی دے اندر مٹی ہو جانا پھر پتہ چلے گا. میں دعوت دینا چاہنا آپ قرآن پاک نال پیار کر دے اپنی اوقات تو بچانے. بندے آ تو اپنی اوقات نو بچان لے, بندے آ تو اپنی اوقات نو پہچان لے. کبیراں دی اوس کالی رات نو پہچان لے. بندے آ تو اپنی جنہاں نال ٹردا سیں توں کے کتانے کے, جنہاں نال ٹردا سیں توں کے کتانے کے. قبران لے چلے تینو جانجی بان کے, قبران لے چلے تینو جانجی بان کے. اٹھے ذرا لاڑیا, اٹھے ذرا لاڑیا برات نو پہچان لے. بندے آ تو اپنی اوقات نو پہچان لے. لا کے ادار تیرا تیرے یار چلے نی, لا کے ادار تیرا تیرے یار چلے نی. مٹی دیاں بوکاں تیرے منہ تے مار چلے نی, مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی. تیری اے اوقات میری اے اوقات اوقات پہچان لے. بندے آ تو اپنی اوقات پہچان. پی سچی نا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں, سچی نا اولاد پچھوں پانیاں نے بھنڈیاں. پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں, پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں. کفن دی چٹی جئی سوغات نو پہچان لے. بندے آ تو اپنی اوقات. پھر تینو پچھوں کسی یاد بھی نہیں کرنا, پھر تینو پچھوں کسی یاد بھی نہیں کرنا. سچی نا او تیری آئی دوستا او تیری آئی کسے بھی نہیں مرنا. او دوستا او میری آئی کسے بھی نہیں مرنا. پھر تینو پچھوں کسی یاد بھی نہیں کرنا.
دوستا او میری آئی کسے بھی نہیں مرنا موت دی انوکھی وار دات نو پچھان لے بندے آ تو اپنی اے جناب دے پیچھے لگ کے اسی لڑائیاں کرنے جھگڑے کرنے دھوکھا کرنے قرآن نو کنڈ کر کے وہ 20 سال ہو گئے 25 سال ہو گئے 30 سال ہو گئے قرآن پاک کھول کے نہیں ویکھیا پتہ نہیں انہاں قبر تے کھڑے ہو کے دعا بھی کرنی کہ نہیں اللہ اکبر اللہ پتہ نہیں انہاں قبر تے کھڑیاں ہو کے ساڑھے واسطے بخشش دیاں دعاواں بھی منگنیاں کہ نہیں لیکن دوستوں میں ایک افسوس نال بات کہاں گا ساڑھے معاشرے دے اندر میں جاننا ایسے لوگانوں اللہ دی قسمیں پورے گھر دے اندروں پورے ٹبر دے اندروں کدی کسی نے قرآن پاک کھول کے نہیں ویکھیا اس گھر دے اندر کتھوں برکت آئے اس گھر دے اندر کیویں اللہ دی رحمت دا نزول ہوئے اور ساڑھے گھران دے اندر تنگیاں نہ آن تے کی ہوئے جادوان دا اثر نہ ہوئے تے کی ہوئے اور ساڑھے گھران دے اندر جنہ دا ڈیرہ نہ ہوئے تے کی ہوئے اور جس گھر دے اندر رب دا قرآن نہیں اس گھر دے اندر ساریاں برائیاں موجود ہیں ہر بیماری ہر دکھ آئے گا اس گھر دے اندر جس گھر دے اندر قرآن پاک دی تلاوت نہیں آؤ لوٹ آؤ قرآن پاک دی طرف لوٹ آؤ خدا را لوٹ آؤ اے دے اندر دنیا بھی بن جائے گی آخرت بھی بن جائے گی اللہ اکبر اللہ توجہ کرنا ایک قرآن پاک دی دوری دا سبب ہے جڑا اسی مشکلات دا شکار ہاں اسی تنگیاں دا شکار ہاں اللہ دی قسمیں پڑھے لکھے لوگ سمجھدار لوگ فون کر دینا رجی دعا کرو دولت بڑی ہے پیسہ بڑے پر سکون کوئی نہیں برکت کوئی نہیں پتہ نہیں لگتا پیسہ کمائی دا بڑے پتہ نہیں لگتا جامدہ کتھے آپ میں دساں کتھے جامدہ اللہ دے قرآن نے دسیا حبیب کبریا جناب محمد صلی اللہ میری بات دا غصہ نہیں لگ رہا اگر غصہ کرو گے تے تواڈی مرضی ہے میں ویسے حق کہہ رہے ہیں جو حقیقت وہ بیان کر رہے ہیں سننا اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرماتے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا فرمایا جڑا بندہ ساڑھے قرآن نو چھاڑ دیں دے ساڑھے قرآن تو منہ پھیر لیں دے ساڑھے ذکر تو اراد کر لیں دے اسی دی معیشت نو تنگ کر کے رکھ دینے کماندہ بڑے پر پوریاں نہیں پہندیاں اللہ کو اکبر اللہ پیسے بڑے کٹھے کر کے لے آن دے کہتا مولانا پچھلے سال 200 من گندم ہوئی اے سال 300 ہوئی ہے پر پوری پھر بھی نہیں پئی کہتا مولانا پچھلے سال 500 من مونجی ہوئی ہے تے اے سال 700 من ہوئی ہے پر گزارا نہیں گویا مہنگائی ود گئی ہے مہنگائی نہیں ودی قرآن کہندا ہے تو قرآن تو منہ پھیر لے آئے اللہ دے ذکر تو منہ پھیر لیے ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنكا کہندا مولانا 1 لاکھ تنخواہ 5 تاریخ ہوندی ہے تے پورا لاکھ مک جاندا ہے مہنگائی بڑی ہو گئی ہے میں کہنا مہنگائی نہیں گئی تو رب دے قرآن نالو تعلق توڑ لیا ہے رب دے قرآن نالو نابطہ توڑ لیا ہے آپ قرآن پاک نال پیار کیجئے اللہ دی قسمیں کائنات دا رب دنیا آخرت دیاں کامیابیاں عطا کرے گا آئیے جڑا بندہ قرآن پاک نال پیار کر میری طرف توجہ کرنا میں بات اختتام لے کے جانا چاہنا جڑا بندہ قرآن پاک نال پیار کر دے اللہ کی نی عظمت عطا کر دے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی دا محترمہ فرماندیاں نے رات دا ویلا ہے نبی پاک فرماندے نے عائشہ میرے واسطے پانی لے کے آؤ مینوں پیاس لگی خدا را توجہ کرنا قیمتی بات سمجھان لگا میریاں ماما بہناں وی توجہ دینا بات سماعت کرنا آپ فرماندے نے ایسا پیاس لگی ہے پانی لے کے آنا حضرت عائشہ فرماندیاں نے اے کر کے میں اٹھیاں اور نبی پاک دے حجرے دے اندر
اس کھڑکی دے قریب تو گزریاں جڑی کھڑکی مسجد دے وال کھل دیے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ فرماندیاں خدا را میری طرف توجہ کرنا چھوڑ دے یار چھڑ دے اس کام نو آئیے توجہ کرنا جڑا مقصد ہے وہ بیان کریے اے پیسے تے دنیا دی چیز آئیے توجہ کرنا رات توجہ کر دیاں جانا غور کر دیاں جانا اما عائشہ رضی اللہ عنہا فرماندیاں نے اس کھڑکی دے قریب تو گزریاں جڑی کھڑکی مسجد نبی دے وال کھل دیے این کر کے میں گزری نا میرے کنا دے اندر آواز پئی کو قرآن دا کاری قرآن پڑھدا پیا اے اللہ اکبر اللہ حضرت عائشہ میرے پیغمبر نال بڑا پیار کر دیا نے پر ماں عائشہ کے دیا نے قرآن پاک دی تلاوت دیاں آوازاں میرے کنا دے اندر پیاں نے میں پانی لے آنا بھول گئی تے قرآن پاک ہی سنی جا رہیاں اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دی زوجہ فرما دیا نے میں قرآن پاک کان لگا کے سنیا اڈ مسلمان ماں بہن بیٹی انہوں جناب قرآن پاک کھولن دی فرصت کوئی نہیں پورے گھنٹے دا ڈرامہ ضرور ویکھنا ہے اللہ اکبر اللہ تے ساڈے بچیاں دا خیال لے وے ایک دن نا میں اپنے ایک عزیز دے گھر چلا گیا اتفاقا نا مینوں نہیں پتا چلیا میں اینڈ کر کے کھڑا ہویا میری بیک سائڈ تے ٹی وی سی اللہ تے سامنے ایک چھوٹا جہا بچہ 3 سال دا انہیں رونا شروع کر دیتا اچھی اچھی میں پریشان ہو گیا پتہ نہیں مولوی پہلی باری ویکھے تے ڈر گیا بچہ میں کیا کی ہویا بچے نو تے وہ بھائی کہن لگے قاری صاحب تھوڑے جے سائڈ تے ہو جو بچہ کارٹون ویکھ رہا سی وہ وچوں سین لنگ رہا بچہ پریشان ہو گیا استغفر اللہ مسلماناں دا گھر ہے وائے ناکامی متائے کارواں جاتا رہا کارواں کے دل سے احساس سے دیا جاتا رہا وضع میں ہو تم نصارا تو تمدن میں ہو ہنود یہ مسلمان ہیں یہ مسلمان ہے یہ مسلمان ہے کہ جنہیں دیکھ کے شرمائیں یہود قرآن پاک نال پیار کرن والے کارٹوناں نال پیار کرن ڈورے مان نال پیار کرن اللہ اکبر اللہ اوے میرے پیغمبر نے قرآن پاک دی تعلیم دتی ہے توجہ کرنا رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم آت سمجھنا میں ٹی وی دے خلاف ہاں ٹی وی ویکھنا چاہی دے خبراں سننیاں چاہی دیاں نے پر جتے ایک گھنٹے دا ڈرامہ ویکھیا ڈرامہ بھی ویکھنا نہیں چاہی دا لیکن ایک بات سمجھان واسطے بات کرنا چاہنا جتے گھنٹے دا ڈرامہ ویکھیے کم از کم ادھے گھنٹے دی قرآن پاک دی تلاوت دی تے کرنی چاہی دی سی اللہ اکبر اللہ یہودیاں دے پیچھے لگ گئے انڈیاں دیاں کنجریاں دے پیچھے لگ گئے پر قرآن پاک نہ سنیا اللہ اکبر اللہ ماں عائشہ فرماندیاں نے میں پانی لے آنا بھول گئی تے قرآن پاک کی سنی جا رہیاں میں قربان جاواں میرے پیغمبر دے گھر والے قرآن پاک نال پیار کرن والے ایگو وجائے صحیح حدیث دے اندر آندے میرے پیغمبر دے گھر دے اندر 2 مہینے تک چولیاں دے اندر آگ نہیں سی جلیا کر دی اما عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام دعا کریا کر دے اللہ انہا قوال محمد رزق دیں جس دن گزارا ہو جائے ایک ڈانگ مل جائے تے میں شکر ادا کراں تے جس ویلے نہ ملے تے ربا صبر کراں اس گھر دے اندر بھوک بڑی ہے اس گھر دے اندر دولت کوئی نہیں پر رونق بڑی ہے دولت کوئی نہیں تے رونق کیوں اس گھر دے اندر قرآن پاک دی تلاوت موجود ہے ساڑھے گھران دے اندر دولتاں بڑیاں نے پر رونقاں کوئی نہیں ختم ہو گئی نے کیوں ختم ہوئی نے ساڑھے گھروں قرآن پاک دی تلاوت چلی گئی اور میں قربان جاواں میرے پیغمبر نے اپنی لخت جگر حضرت فاطمہ دا نکاح حضرت علی نال کیتا آپ فرماندے نے بیٹا فاطمہ میں تیرا نکاح علی دن علی دیاں دولتاں ویک کے نہیں کیتا بلکہ علی دا ایمان ویک کے کیتا ہے پھر حضرت فاطمہ میرے پیغمبر دی بیٹی حضرت علی دے گھر گئیاں نے اللہ دی قسم بھوک ایتھے بھی بڑی ہے اور لوگوں دولت ایتھے بھی کوئی نہیں لیکن حضرت علی دے گھر دے اندر دولتاں کوئی نہیں رونقاں بڑیاں نے اللہ اکبر اللہ کیوں ابن حباب دی روایت ہے حضرت فاطمہ گھر دے اندر چل دیاں پھر دیاں نے رب دے قرآن دیاں تلاوتاں کر دیاں پھر
قرآن پڑھدیاں پھردیاں نے. اللہ اکبر. آؤ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ السلام دی زوجہ فرماندیاں نے میں قرآن سنیا پیا پانی لے آنا بھول گئی. میرے پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے. آپ فرماتے نے عائشہ میں تے تینوں پانی لین واسطے بھیجیا سی. حضرت عائشہ کہندیاں نے سنیا سونے تے صحیح رب دے قرآن دیاں تلاوتاں کڈیاں سونیاں ہوندیاں پیاں نے. میرے پیغمبر نے بھی قرآن سنیا. کیا شان ہے قرآن دی تلاوت دی. آگے میرے پیغمبر ایک دن مسجد نبی دے اندر تشریف لے کے آئے. نبی پاک فرماندے نے او بھائی مینوں قرآن پاک پڑھ کے سنا. اللہ اکبر. او بھائی میرے پیغمبر دے او صحابی نے جڑے قرآن پاک بڑا سونا کر کے پڑھیا کر دے. اور نبی پاک فرمایا کر دے کسی نے قرآن سننا ہوئے تے او بھائی کولوں سنے. اللہ اکبر. نبی پاک فرماندے نے او بھائی مینوں قرآن پاک پڑھ کے سنانا. حضرت او بھائی کہندے نے سنیا قرآن پاک تے تواڈے تے نازل ہویا میں پڑھاں. میرے آقا فرماندے نے او بھائی مینوں رب نے کیا ہے او بھائی نو کو قرآن پاک پڑھ کے سناؤ. حضرت او بھائی کہندے نے سنیا کیا میرے رب نے میرا نام لیا ہے. میرے آقا فرماندے نے کہاں او بھائی رب نے تیرا نام لے کے کیا ہے کہ او بھائی نو کو قرآن پاک پڑھ کے سنائے. حضرت او بھائی رو پے تے رو کے کہندے نے اللہ تیرا لاکھ شکر ہے تو قرآن پاک دی محبت دی وجہ کر کے میں نے عزتاں عطا کیتیاں. حضرت او بھائی نے قرآن پڑھیا میرے پیغمبر نے تلاوت دی سماعت کیتی. آپ فرماندے نے الحمدللہ اللہ تیرا لاکھ شکر ہے محمد دی امت دے اندر قرآن پاک پڑھن والے سونے کاری پیدا کر چھڑے نے. اللہ اکبر. آج ایک رات قرآن پاک دی تلاوت کرو قرآن پاک نال پیار کرو. دو باتاں بیان کر کے میری بات ختم ہے. اللہ اکبر. میرے پیغمبر تشریف فرما. اللہ اکبر. میرے پیغمبر دے کولے میرے پیغمبر دے صحابی حضرت سلمان حضرت صہیب حضرت بلال بیٹھے ہوئے نے. اللہ اکبر. تے جناب مکے دے چودھری آئے آ کر کے کہندے نے دو توجہ کرنا آ کر کے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے کول بیٹھنا چاہنے ہاں تیری گل سننا چاہنے ہاں. اللہ اکبر. اور تیری بات نو سمجھنا چاہنے ہاں لیکن ایک بات ایک شرط ہے اس بات نو مننا پے گا. آج جڑے جناب تیرے نوکر تیرے غلام ماڑے ماڑے صحابہ نے اسی انہاں دے برابر بہ کے تواڈی گل نہیں سن سکدے. میرے پیغمبر دے دل دے اندر خرس پیدا ہوئی. اللہ سونیا اے اگر مسلمان ہو جان تے میں اپنے بلال نو اپنی اکھاں تو کچھ دیر واسطے دور کر دینا وا. اللہ اکبر. میں اپنے صہیب نو اپنی اکھاں تو کچھ دیر واسطے دور کر دینا. آپ فرماتے نے اوے بلال او صہیب جاؤ چلے جاؤ انہاں نال میں 2 منٹ گل کر لواں. اے قرآن دی تعلیم حاصل کرن والے میرے پیغمبر کولوں اٹھے نے ٹوٹا دل لے کے میرے پیغمبر کولوں چلے نے. او قرآن دے کاری دا دل ٹوٹے آسمان تو کائنات دے رب نے قرآن نازل کیتا ہے. اللہ فرماتے نے اللہ تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی. سونیا محبوبا آج صبح شام جڑے تیرے کولوں قرآن پاک سکھدے نے انہاں نو کیوں اٹھا دتا. مکے دے چودھری کلمہ نہیں پڑھتے تے نہ پڑھن. سانو انہاں چودھریاں دی لوڑ کوئی نہیں سانو قرآن دے کاریاں دی لوڑ ہے. اللہ اکبر. قرآن دے کاری قرآن پاک دی تلاوت کرنے والے دا مقام ہے. آخری بات تے میرا سلام ہے میرے پیغمبر علیہ السلام دے نبی نے صحابی حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر بیٹھے بیٹھے میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہو جاندے. خدا را توجہ کرنا آخری بات ہے میرے آقا علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوندے کادے واسطے
دیتے کس واسطے کہ نبی پاک کو لے جا کے قرآن پاک دیاں کچھ آیات یاد کر کے آنا، کوئی مفہوم سمجھ کے آنا۔ میری طرف توجہ کرنا، میرے پیغمبر دا صحابی حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ گوینڈ کر کے چل دے میرے پیغمبر علیہ السلام دے دروازے تے آئے نا، میرے پیغمبر کو لے کچھ لوگ بیٹھے نے، نبی پاک نے حضرت عبداللہ دانا ناگوار سمجھیا، آپ فرماتے نے عبداللہ چلا جا ٹھہر کے آئی۔ حضرت عبداللہ قرآن دا کاری ٹوٹا تے لے کے واپس موڑیے، آسمانہ تو جبریل ٹری آئے۔ اللہ نے قرآن پاک نادر کر دیتا ہے، اللہ فرماتے نے عبسا وتولا ان جاءہ الأعمى وما يدريك لعله يزكى۔ فرمایا سونیا آج تواڈے کول بیٹھے سنے اینا دی سانو لوڑ کوئی نہیں، آج جڑا قرآن دا کاری مڑ کے گئے اٹھو نو منا کر کے لے آؤ، واپس لے آؤ۔ صحابہ نو عظمت ملی قرآن پاک دی وجہ کر کے، انہاں قرآن پاک نال پیار کیتا۔ آج 1400 سال گزر گئے نے، اسی صحابہ نال پیار کرنے آ، انہاں قرآن پاک دے احترام کیتا، اساں صحابہ دے احترام کرنے انہاں قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں، اسی صحابہ دی عظمت بیان کرنے اور اسی کہندے پھرنے اساں نوکرے صحابہ دے، صحابہ یار مدینی دے۔ کہو سبحان اللہ۔ تھک گئے جے تے بس کراں، شعر بس سنا لیے یا بس کریے؟ پھر ایک باری کہو سبحان اللہ۔ ایڈی کو سبحان اللہ نال نہیں سنائے جانے، کھچ کے کہو سبحان اللہ۔ آسان کرے صحابہ دے، صحابہ یار مدینی دے، انہاں دل و جان لٹا چھوڑے، او سارے دلدار مدینی دے۔ آسان کرے صحابہ دے، صحابہ یاری مدینی دے، او پیارے کملی والے دے، پیار وچ جان دے گئے نے، او پیارے کملی والے دے، پیار وچ جان دے گئے نے۔ صحابہ تو حب سے کھلے، صحابہ تو حب سے کھلے، وہ سارے خوبدار مدنی دے۔ آسان کرے صحابہ دے، صحابہ یاری مدینی دے۔ اور میں جڑا جملہ کہنا چاہنا، حضرات جدوں دا جلسہ شروع ہوئے جڑا نہیں بولیا انہوں بھی بول کے کہنا چاہیے سبحان اللہ۔ صحابہ تے اللہ راضی، صحابہ سارے جنتی نے، صحابہ تے اللہ راضی، صحابہ سارے جنتی نے۔ تو چھریاں مار پیٹ بھاویں، تو چھریاں مار پیٹ بھاویں، صحابہ پیار مدنی دے۔ حسانو کر صحابہ دے، صحابہ یا اللہ تعالیٰ صحابہ کرام دے احترام قرآن پاک دی تلاوت دے محبت کرم دی توفیق عطا فرمائے۔ پوری تقریر دا میسج اور پیغام ایک ہوئیے، اگر چاہندے ہو ساڑھے گھر دے اندر خیر و برکت ہوئے، اللہ دی رحمت دا نزول ہوئے، باپ بیٹے دا احترام کرے، باپ بیٹے نال پیار کرے، اولاد اپنے والدین دے احترام کرے، بھائی بھائی دے احترام کرے، بہن بہن دے احترام کرے، ساڑھے کرام دے درو جنات نکل جان، جادو دا اثر ختم ہو جائے۔ اللہ دی قسم قرآن پاک دی تلاوت
اپنے کرام کے اندر لے ہو کائنات دا رب ساڈے تے اپنی رحمتاں دا نزول کرے گا لڑائیاں مک جان گیاں جھگڑے ختم ہو جان گے اللہ تعالیٰ میں طالب علم نے جو بیان کیتا اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے آخر دعوایا ان الحمدللہ رب العالمین بھائی محمد سرور صاحب محمد یعقوب صاحب دے بھائی جو گم ہو گیا نے انہاں واسطے دعا کرو اللہ تعالیٰ آسانی فرمائے اور چودھری ظفر صاحب اور بھائی محمد سرور صاحب بھائی اکرم صاحب اور دیگر احباب جنہ جلسے دے اندر معاونت فرمائی اللہ تعالیٰ احباب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ تعالیٰ صحابہ کرام اہل بیت دا احترام نصیب فرمائے قرآن پاک دی سچی پکی محبت نصیب فرمائے نبی پاک علیہ السلام دے جنازے دے بارے دوستاں پوچھے میرے پیغمبر دے صحابہ نبی پاک علیہ السلام دی چار پئی سی صحابہ ٹولیاں دی شکل دے اندر آندے سن درود پاک پڑھ دے جاندے سن اور گزر دے جاندے سن اے ہوئی نبی پاک دا جنازہ سی اللہ تعالیٰ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وسلم علیہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکون من الخاسرین یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑی غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ ساڑے بیماراں نوں شفا عطا فرما پروردگار عالم جتھے کتھے ہسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے یا اللہ سب نو شفا کامل عاجلہ نصیب فرما اے شاہا دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفا عطا فرما میرے اللہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما یا اللہ بے بساں بے کساں دیاں فریاداں سن لے یا اللہ مقروضاں دے قرضے اتار دے میرے اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ دکھیاں دے دکھ دور فرما میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما یا اللہ دکھیاں دے دکھ دور فرما اے شاہا دکھیاں دے دکھ دور فرما میرے اللہ میرے سمیت جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے انہاں دی مغفرت فرما یا اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا میرے اللہ انہاں دی قبر نو تحت نگاہ فراق فرما میرے اللہ اس مجمع دے اندر جننے بزرگ نوجوان بچے خواتین تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے یا اللہ کسی دا کوئی بھی عزیز اس دنیا تو چلا گیا سب دی مغفرت فرما یا اللہ اس مسجد دے جڑے نمازی اس دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما یا اللہ جنہ تیرا گھر بنائے اگر زندہ نے کاروبار مال و جان اہل و عیال دے اندر برکتاں عطا فرما یا اللہ جڑے بنان والے اس دنیا تو چلے گئے اللہ جنت دے اندر کوٹھیاں تعمیر فرما جنت دے اندر محل تعمیر فرما میرے اللہ جنہ تیرے بندیاں آج تیرے گھر دی رونق کو دوبالا کیتا میرے اللہ میں تیرا مسافر بندہ دعا کرنا یا اللہ انہاں ساریاں دے گھراں دیاں رونقاں دوبالا فرما یا اللہ انہاں ساریاں دے گھراں تے اپنی رحمت دا نزول فرما یا اللہ انہاں دے ساریاں گھراں دے اندر اتفاق پیدا فرما اتحاد پیدا فرما اولاد نو والدین دے احترام نصیب فرما والدین نو بچیاں تے شفقت کرن دی توفیق عطا فرما میرے اللہ ساڈے گھراں دے ماحول اسلامی بنا دے یا اللہ سانو قرآن پاک دی تلاوت نصیب فرما دے میرے اللہ ساڈی زندگی دے اندر قرآن پاک دیاں بہاراں شامل فرما دے یا اللہ ہر گھر دے اندر ہر دکان دے اندر ہر مکان دے اندر یا اللہ قرآن پاک دی تلاوت کرن دی توفیق عطا فرما میرے اللہ میں طالب علم نے جو بیان کیتا جو اچھا ہویا تیری رحمت نال ہویا جو کمی کوتاہی ہوئی میری طرفوں ہوئی یا اللہ قبول فرما کے ساڈی حاضری نو اپنی بارگاہ دے اندر یا اللہ ساڈے واسطے ذریعہ نجات بنا ہدایت دا سبب بنا
یا اللہ میری ملت دے جواناں نو قرآن پاک نال پیار کرن دی توفیق عطا فرما. یا اللہ جڑے بے روزگار نے اچھا روزگار عطا فرما. یا اللہ جنہ کول ذاتی کاروبار نہیں اچھا کاروبار عطا فرما. یا اللہ جنہ کول ذاتی مکان نہیں اپنے ذاتی مکان عطا فرما. یا اللہ جنہ کول ذاتی سواریاں نہیں اپنیاں ذاتی سواریاں عطا فرما. میرے اللہ تیرے بندیاں دیاں جو جو ضرورتاں نے جو جو لوڑاں تھوڑا نے یا اللہ اپنے بندیاں دی اپنی جناب دے اندروں پوریاں فرما. میرے اللہ اپنے بندیاں دیاں لوڑاں تھوڑا اپنی جناب دے اندروں پوریاں فرما. یا اللہ تو کلے کلے دے دلاں دے پیتاں نو جانن والے ہیں جو جو چاہیے میرے اللہ اپنے غیب دے خزانے اندر وافر مقدار نال سانو رزق حلال نصیب فرما. میرے اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما. اے شاہ ساڈے بھائی اس جلسے دے منتظم بھائی محمد اقبال عاجز صاحب اور انہاں دے رفقا یا اللہ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. میرے اللہ جس بھائی نے جس انداز نال وی اس کانفرنس دے اندر حصہ ڈالے اشتہار بنائے لگائے دعوت دیتی تشریف لے کے آئے کھانا تیار کیتا میرے اللہ اگر 1 روپیہ بھی لگایا قبول فرما کہ کل قیامت والے دن نجات دا سبب بنا. یا اللہ قیامت والے دن نجات دا سبب بنا. یا اللہ اپنی رحمت دے نال ساڈی حاضری نو قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی خیر خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.